السلام علیکم دوستو سجنو بھراو وسیب واسیا سن اسی اج تری خدمت مشتاق سبقت صاحب دے پانچ جوڑے گھن کے حاضر تھے ہیں سن سو دوستوں دے نال بھی شیئر کرے سو تے سارے چینل کو سبسکرائب کرے سو سارے چینل تے تمام تقریباً جتنے بھی وسیب دے سرائکی شعرا کلام ہیں انہاں دا کلام تری خدمت پیش کیتا ہوئے سی ساڈے نال جڑ کے رہ سو سنتے ہیں مشتاق سبقت صاحب کا پہلا گانا سیونی فرمینن ہیں پندڑ یار فقیر اسا در جان سنان تے آئے ہیں پندڑ یار فقیر اسا در جان سنان تے آئے ہیں تیں وانگ نہیں کوئی لجپال ڈسیا کل دنیا چھان تے آئے ہیں نہ ٹھکراویں در ہیں کو بس ایک ہی مان تے آئے ہیں اج سبقت رج رج بن گھن سوں کہیں وسدے بہان تے آئے ہیں اگلا ڈوڑا سہی مشتاق سبقت صاحب دا سن سو توجہ خاص دے نال سیونی فرمینن پیچھے کوندی آگے دھاڑ تھے کیتی پہلے پیار دی گال آکھی پیچھے کوندی آ کے دھاڑ تھئی کیتی پہلے پیار دی گال آکھی جنا کالو بلا دی بانگ ملی سجا رو رو کے ہن لال آکھی نی آیا کالے انسری وچ جنا تھی گیا ہن بے حال آکھی این تر تر سبقت تاں لہ دن مت نظر آمن لج پال آکھی اگلا ڈوڑا سہی مشتاق سبقت صاحب کا سن سو توجہ خاص دے نال سیونی فرمینن کے شالا اہ جہی لگی شالا لگی دا مل پاوے شالا اہ جہی لگی شالا لگی دا مل پاوے لاویں لا نہ تھیویں سوکھا میں وانگو میں وانگوں کوئی ملے تے کے در در دھکڑے کھاں حسن سبقت ساجاں قدراں بے قدریں ہتھاں اگلا ڈوڑا سہی مشتاق سبقت صاحب دا سن سو توجہ خاص دے نال سیونی فرمینن او مالی ہرگز مالی نہیں جڑا گل رخسار تے لت لے وے او مالی ہرگز مالی نہیں جڑا گل رخسار تے لت لے وے اون یار دا خالص پیار نہیں جڑا یار کو پیار دی مت دے وے او عاشق ہرگز عاشق نہیں جڑا تند انکار دی قط دے وے وہ سبقت خالص یار ہوندے جڑا وقت دے گل دی رت دے وے سنا سی اگلا ڈوڑا مشتاق سبقت صاحب دا سن سو توجہ خاص دے نال سیونی فرمینن کے جیویں تتی ہوا دا کوئی جھولا کہیں نازک پھل کو ساڑ لے لے جیویں تتی ہوا دا کوئی جھولا کہیں نازک پھل کو ساڑ لے لے ایویں موج دے وچ محبوب میں لے مری آس دا بھن ست ماڑ لے لے توڑے جتنا آجزی نال لکھا نہ اصلوں منہ مہاڑ لیندے اویں سبقت چن دی عادت ہے میرا ہر پھیرے خط پھاڑ لیندے بہت شکریہ سونا سنگھ کمال مہربانی سونا سنگھ سارے چینل کو سبسکرائب کرے سو تاکہ تساں سارے نال رہو اساں تہاڈے نال رہو بہت شکریہ سنگھ کمال مہربانی رب سونے دے حوالے سے سارے این چینل کو سبسکرائب کرے سو این سبسکرائب دے بٹن تے کلک کر کے نال یہ گھنٹی دا وی ایک آئیکن این دے تے کلک کرے سو تاکہ سج آون والی ویڈیوز بھی تو کو مل جا رہے ونجن